سندھ قوم کھیتی تھی قیامت خدارا سندھ جو سوچو سندھ دے بچن جو سوچو پنجے بچن دی تعلیم جو سوچو سوچو پنجے بچن دے مستقبل جو سوچو اے بھائیو اے بہنو سندھ ماں جو سوچو سندھ دھرتی جو سوچو پنجے بون جو صحیح استعمال کرو پنجی بون دی طاقت کے سنانو ان سرکار جو پیپی سندھ ہیں سندھ قوم کے لکے برباد کرو آئے اسا بچن دی تعلیم تبا اسا نہ روڈ تبا بے روزگار خود خوشان مستقر بنا چھڑیو کن حقدار ہتھ کری تو بھائر بہنوں کے چاہاں تھی تبدیلیاں تبدیلیاں سندھ جے غازی علی قاضی کے وانٹ دیاں تبدیلیاں سندھ جے غازی علی قاضی کے وانٹ دیاں مدد ہتھ مضبوط کرو جی ہوں سے بھی میں بھائی اسا سندھ جو آواز بلند کرے سان سب حق وٹھی دے جن جا اسی حقدار آئیں اے خدا رہ ہن بھوتار اسا دی جان چھڈا دی توفیق ما جی اے سندھ جی عوام جی علی قاضی